مکہ شریف اور مدینہ شریف، اوہدے ہر ہر ذرے نال عشاق پیار کردے۔ اوہدی وجہ کیا ہے؟ واللہ، اس دی وجہ ایہہ ہے، اسی جاندے آں نا اوتھے، درویش لوگ سنی سارے، تے جتھے سانوں پتہ لگے نا کہ فلاں غار وچ حضور نے اک سجدہ کیتا، غار سجدہ فلاں جگہ تے، تے اسی اوتھے ٹر جانے آں۔ سانوں پتہ لگے کہ فلاں غار اوہ اے جتھے حضور سرکار تے پہلی وحی نازل ہوئی سی، تے اسی اوہ تھاں وی ویکھن ٹر جانے آں، بھئی ایتھے میرے حضور سجدے کردے آ جتھے وحی نازل ہوندی اے۔ میں صدقے جاواں، سانوں پتہ لگے کہ ایہہ اوہ غار اے جتھے رسول اللہ ابوبکر صدیق نال جلوہ گر رہے سن، تے اسی اوتھے ٹر جانے آں۔ سانوں پتہ لگے جی مدینے شریف وچ اک باغ اے جتھے حضور نے ہتھاں نال کھجوراں لائیاں سن، تے اسی حضرت سلمان فارسی دا باغ ویکھن ٹر جانے آں۔ تو بھئی صدیاں لنگھ گئیاں، لیکن انہاں تھاواں نال ساڈی عقیدت تے احترام دا تعلق گھٹیا نہیں۔ تے سانوں کوئی پچھے، بھئی اوہ پچھدے وی نہیں، بھئی ایتھے ہن کی ہے؟ اوہ ایہہ گل تے صدیاں پہلاں دی ہے، ہن ایتھے کی ہے؟ تے اسی آہنے آں، ہن وی سانوں ایہہ تھاں اونجے ہی پیاری لگدی ہے، جتھے 1400 سال پہلاں حضور قدم رکھیا سن، تے ایہہ تھاں ہن وی پیاری لگدی۔ اسی حضور نوں منیا ہے۔ بھاجی، ایہہ جملہ سنو نا، کی کہیا میں۔ اسی حضور نوں منیا ہے تے حضور دی وجہ توں ہر اس چیز نوں منیا ہے جیہدے نال میرے نبی دی نسبت ہو گئی ہے۔ الحمدللہ رب العالمین۔ اعلیٰ حضرت عظیم البرکت فرماندے نیں، انہیں جانا، انہیں مانا نہ رکھا غیر اس کا۔ شعر اسی اگے میں پڑھدا ہوندا ساں بچپن، جس ویلے میں مدرسے پڑھدا ساں، اس ویلے وی پڑھدا۔ پر ایہہ جدوں بابے رضوی پڑھیا ہے نا، فیر سانوں پتہ لگا بھئی ایہدے چ آہ مطلب وی موجود ہے۔ فرمایا، انہیں جانا، انہیں مانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد، للہ الحمد، میں دنیا سے مسلمان گیا۔ للہ الحمد۔ الحمدللہ رب العالمین۔ کیا بات ہے اعلیٰ حضرت دی۔ سرکار فرماندے نیں، جان و دل، ہوش و خرد، سب تو مدینے پہنچے، تم نہیں چلتے رضا، تم نہیں چلتے رضا، سارا تو سامان گیا۔ ارے بھائی سمجھیے، میرے اعلیٰ حضرت فرماندے نیں، جان و دل، جان، دل، ہوش، حواس، جان و دل، ہوش و خرد، سب تو مدینے پہنچے، تم نہیں چلتے رضا، کیوں نہیں چلتے رضا، سارا تو سامان گیا۔ اللہ اکبر۔ سامان تو چلا، اے رضا اب تم بھی چلو۔ اللہ اکبر کبیرا۔ عزیزانِ من، جنہاں دے دل وچ تانگھ ہوئی نا تے انہاں دے جان و دل چلے گئے اوتھے، اوہ وی ٹرے ہی جان گے۔ ایہہ نہیں ہو سکدا کہ فیر اوہ نہ جان، نہیں، انہاں دی وی حاضری ہوئی جاندی ہے، بس وقت دا انتظار فرمایا جائے۔ واری دا انتظار کریا جائے، انشاءاللہ حاضری ہو ہی جاندی ہے۔ اے عزیزانِ من، تو عرض گزار ہاں، تسی کہہ سکدے ہو فیر تساں آپ ونڈ بنائی ہے۔ میں کہیا آپے نہیں بنائی، اللہ تینوں کعبہ شریف لے جائے۔ اللہ فرماندے، إن الصفا والمروة من شعائر الله۔ فرمایا، صفا تے مروہ میریاں نشانیاں نیں۔ تو ایمانداری نال سوچ کے دسو، انہاں پہاڑیاں چ ہے کی؟ سوائے اس گل دے کہ اوتھے اللہ دے ولیاں دے قدم شریف لگے آئے۔